والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله نالین تیرے سونے قدمین تیرے سونے میں خطاب کرنا ہے نالین مصطفیٰ تے 4 بج کے 6 منٹ ہو گئے نے پورے تے میرا خیال 5 بج کے 5 منٹ تے اذان ہو جاندی اس تو پہلے سے لنگر بھی کرنا ہے تے تساں بیٹھے اس پروگرام نال بھی اجے شاہ جی ہولی سٹارٹ ہون گے 1.5-2 گھنٹے دا پروگرام ہے مگر ویلے جانا کوئی نہیں ہولی سبحان اللہ آکھاں کہ میں درود شریف کل نے پڑھ لیا کوئی گل نہیں ہن تس 1-2 شعر میرا کلام پڑھنا ہے نالین مصطفیٰ قرآن دی روشنی چ انشاءاللہ ماشاءاللہ پہنچ جائے بندے نالین مصطفیٰ قرآن مجید دی روشنی جس مضمون نو انشاءاللہ سننا ہے صرف مائیاں ٹپیاں تے گزارا نہیں کرنا اے شروع والا جڑا ایک دا شعر ہے تساں برداشت کر لو وچ جے کتے ضرورت پئی انشاءاللہ تہاڈی کو تساں آکھیا تو پھر پڑھ دیں گا مضمون ہوئے گا پوری طریقے دے نال انشاءاللہ تے تساں ایک باری فی سبیل اللہ سبحان اللہ اچھا اجے سوچنا ہے سوچ کے پھر جا کے آکھنا ہے بعض اوقات 1.5-2-2.5 گھنٹے تو بعد بندے نو سمجھ نہیں آندی کہ بندہ کی بیان دا تے کی سننا ہے تے کی آکھنا اچھی آکھو سبحان اللہ نالین تیرے سونے قدمین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے جیڑے ہن مزاق ایتھے سبحان اللہ کی دیئے جیڑے ہن مزاق تو نین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے جیڑے ہن مزاق جیڑے ہن مزاق تو نین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے جوڑی پاکے بطول دے پیارے جلنا دے نبی بندا سوارے بلند آواز سے کہیے سبحان اللہ سبحان اللہ جوڑی پاک بطول دے پیارے جلنا دے نبی بندا سوارے ایسے لیتے کہنا ایسے لیتے کہنا
حسنین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے نالین نعرہ رسالت یا رسول ہاتھ اللہ چک دیو نعرہ رسالت یا رسول اللہ رسالت رسالت یا رسول اللہ نال اسی لوکاں نوں دسنا ہے میرے مصطفیٰ دی عظمت اے نے شان اے نے مقام اے وے رتبہ اے وے جمال اے وے کمال ہے جس گائے دے چمڑے دے ٹکڑے تے نبی پیر دھر دے جس گائے دے چمڑے دے چھوٹے جے ٹکڑے تے جنوں اسی جوتا کہندے ہیں اودے تے پیر نبی دھر دے وے او دی شان لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اے ضروری نہیں کہ میں 2 فٹ اتے جا کے پھر آکھاں تساں پھر سبحان اللہ آکھنی اللہ دا قرآن دی دلیل آ جائے تے بلند آواز نال کنجوسی آیا 500 دا نوٹ آیا ایک آدھے واسطے آیا کہ شاہ جی سارے انج نہیں بیٹھے بھی تسی 2 فٹ اتے جانا تے تھلے آنا جتھے جتھے قرآن پڑھتے جاؤ گے نبی دا فرمان پڑھتے جاؤ گے سبحان اللہ دی چھل آندی جائے گی اللہ حاجی بشیر صاحب پیسے تے رجا کے بھیج دے تسی سبحان اللہ دی چھل نہیں دیندے کنجوسی کر دے جی آکھو سبحان اللہ اللہ فرمائے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد میں کلام میں تھی روک دینا اللہ فرماندہ سنیا قسم مکے شہر دی قسم مکے شہر دی لا اقسم بہذا البلد سورۃ البلد اللہ دا قرآن یا اللہ کیوں قسم وانت حل بہذا البلد حل دا معنی علماء لغت نے بیان کیتا وجود انسانی وجود ہے نا محبوبہ چونکہ تیرا وجود اس شہر دے وچ ہے کیا چھڑو سبحان اللہ سبحان اللہ ہلن دا معنی ہے محبوب دی سکونت جائے رہائش محبوب دا وسنا میرے مکی مدنی عربی ماہی ٹھولن دی جونگے رہائش مکے وچے سونیا میں انہا تین چنگا میں سمجھنا تو ایڈا میں نے سونا لگنا جتھے تو بسنا ہے جتھے دیاں فضاواں ہواواں تیرے جسم نو چھو کے گزر دیاں نے تے فضاواں نو معطر کر دیاں نے محبوبہ تو تے صحابہ نو لبدا نہ ہوئے تے صحابہ تیرے جسم نہ لگن والیاں ہواواں دی خوشبو سونگ سونگ کے پچھے یار دے پہنچ بولو نا سبحان اللہ سونیا تیرے تے پسینے واسطے لوگ ترسدے نے جے کسے دے گھر شادی ہوئے تے عطر نہ لبے خوشبو نہ لبے محبوبہ تیرے کول شیشی لے کے میں اشارے دینے نہیں بس حدیث با کے تے سونیا تو شیشی دے وچ پسینہ بھر کے بوتل دے کے بھیج دے میں انہاں دے گھر دلہن دے کپڑیاں تے لباس تے خوشبو لگ جائے محبوبہ تے خوشبوواں والا گھر ہی مشہور ہو جائے محبوبہ اس مکے دی قسم اس واسطے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ کہ سونیا تیری رہائش اتھے وے تیری سکونت اتھے وے تیرا وجود اتھے وے تو رہنا اتھے وے اچھا اے جڑا پورا وجود ہے اے جڑا پورا جسم ہے اے دے ہاتھ بھی نے پیر بھی نے اکھاں بھی نے پلکاں بھی نے بال بھی نے گوڈے لتاں باواں سارا کچھ ہے لیکن پورا وجود یا جدو اسی کتے رہائش کرنے ہیں اسی نماز بھی پڑھ جانے ہیں اسی مسجد بھی جانے ہیں سرکار دا جدو وجود ہوئے گا مسجد آندے ہونگے جاندے ہونگے تبلیغ اسلام لئی جہاد لئی مطلب کہندا ہے وے کہ ہر فعل واسطے ہر کم واسطے بندے نو اٹھنا پیندا اٹھن لئی پیر رکھنے پیندے نے پیر سب تو پہلا فعل ہے مسجد جانا ہے تے پیر ہلنے نے بندے نے اٹھنا ہے واش روم جانا ہے تے پیر ہلنے نے بندے نے کسے کام لئی جانا ہے ساری عمر ایکو جگہ تے لیٹیاں نہیں رہنا بندے دے معمولات زندگی ہوندے نے بندے ہر کسے دا لائف سٹائل بے شک اپنا ہوندا ہے پر بندے نو اٹھنا پیندا ہے کسے نہ کسے کام واسطے جدوں بندہ اٹھدا ہے تے اودے پیر اٹھدے نے پیر جدوں اٹھدے نے تے سرکار دیاں تے حدیثاں دسدیاں نے فرمایا جوتے پہنیا کرو محبوب نالین شریف پہن لفظ نال جڑا ہے نا نال دا معنی ہے جوتا علماء لغت نے بیان کیتا نال نون عین لام اے دا معنی ہے جوتا اے دا تسنیہ ہوئے تے نالین مطلب 2 جوتے امام الانبیاء دے غلاموں میرے مصطفیٰ کریم جدو نالین اقدس پہنیا کر دے تے پہن کے سرکار جدو تشریف لے جایا کر دے تے جنہ گلیاں وچ جتھے جتھے محبوب دے نالین لگ دے سی نا وجود ہے سی نا
جائے رہائش ہے سی سکونت ہے سی محبوب دا چلنا پھرنا ہے سی لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد بغیر کسی تشریح دے مصطفیٰ دے وجود دی گل ہے تسی کہہ سکتے ہو سورۃ البلد دے اندر لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد فرما کے میرے محبوب دے نالین دی عظمت اللہ نے قرآن چ رکھ کے لوگوں دسیا کہ مینوں مکے شہر دی قسم ہے مصطفیٰ تیری رہائش ایتھے وے تیری سکونت ایتھے وے تیرا وسنا ایتھے وے جو ہی جویں جویں تو چلنا ہے نا نالین پہندا ہے نا کیونکہ بندے دے پیر جسم دا جز نے اسی طرح جوتا بندے دے پیراں دا جز ہے محبوبا جویں تیرے پورے وجود دی قسم ہے نا تیرے وسن دی وجہ نال شہر دی قسم ہے نا جتھے نالین ترنا تیرے نالین اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ مرحبا مرحبا کیا بات ہے امام الانبیاء دے غلام قرآن مجید فرقان حمید اللہ ریب کتاب دا ایک مقام پڑھیا سورۃ البلد آؤ ہن دوسرا مقام پڑھا ذہن حاضر کر کے بیٹھیا جے نالین مصطفیٰ دی شان بیان کرنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جوڑیاں دی شان بیان کرنی ہے اج دی محفل پاک حاجی بشیر صاحب نے ایتھے منعقد کی تھی آپ نے اس محفل نو سجایا اج نہیں سجایا ہر سال سجاندے نے ہر سال شہزاد بدر شاہ نو بلاندے نے میرے تو پہلا علامہ صاحب خطیب پاکستان میزبان محفل بن کے کیونکہ اس علاقے وچ رہن والے نے میزبان محفل بن کے میرا استقبال کیتا والہانہ پروٹوکول دیتا اے حقیقت ہے میں جڑے جلسے وچ بھی جاواں کوئی نعت خان نعت پڑھدا ہوے تے میں کدے وچ نہیں جاندا خطیب خطاب کردا ہوے تے میں نہیں جاندا میرے نال میرے رفیق سفر جان دے نے میں سب تو پہلے ڈیمانڈ کرنا وا کہ تساں اپنی بیٹھک تیار کرنی ہے اوتھے آ کے بیٹھاں گا جدوں بالکل پنڈال تے کوئی نہ پڑھدا ہوے اس ویلے جاواں گا شاہ جی یہ دی کی وجہ ہے اس واسطے کہ جدو نعت خان نعت پڑھدا ہوئے خطیب دے بے محفل ہو جائے تے نعت خان دا مجمع ٹوٹ جاندا ہے خطیب دا مجمع ٹوٹ جاندا ہے لیکن علامہ صاحب بڑے دل دے مالک نے اور حاجی بشیر صاحب چونکہ ساڈے پیار والے نے اسی انہاں نو ڈیمانڈاں نہیں کر سکدے بھی کمرہ کھول کے رکھیو جی انج کریو جی انج کریو جی کیونکہ تساں بھی بڑے پیار والے لوگ ہو سامعین کرام جتنے بھی بیٹھے نے بڑی محبت والے لوگ بیٹھے نے لہذا اس محفل دے اندر انجیاں بھی اسی سارے دے سارے میزبان محفل بن کے بیٹھے ہیں کیا چھڑو سبحان اللہ مینوں آواز آ جائے تو گل ٹر پے ماشاءاللہ بولے نے سارے او آخری بندہ ہے کہ ہاتھ چک کے سبحان اللہ دی آواز دیندا ہے کہندا بدر شاہ میں تیرے نال تو لگا رہویں قرآن دا ایک مقام پڑھیا نبی دے نالین دا ذکر لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ایک گل یاد ہو گئی دوسری بات یاد کر لو اگے چلاں گے اللہ دا قرآن سورہ طٰہٰ رب کائنات نے فرمایا فخلعنا علیک نعلیک اللہ فرماندا سونیا جوڑے لا دے اے جڑی وادی مقدس تو آئے کنوں آکھیا حضرت موسیٰ علیہ السلام نے اللہ نے فرمایا فخلعنا علیک اللہ فرمایا سونیا اے جوڑے لا دے اگے وادی مقدس تو آئے حضرت موسیٰ علیہ السلام دے جڑے نالین سن رب نے اتروائے مفسرین کرام فرماندے نے او دی وجہ اے سی اللہ جاندا سی اے میرے کلیم اگرچہ تیرے جوڑیاں دی بڑی شان ہے تیرے نالین دی بڑی شان ہے پر میں جانا وا اے وادی مقدس تو کلے تیرے نالین دے بوسے نہ لوے تو نالین لا تے صحیح تیرے پیر براہ راست لگن گے وادی مقدس تو ہور شرف تو مشرف ہو جائے سبحان اللہ گل پلے پئیے میں شان بیان کردا پیا وا جوڑیاں دی اللہ کیا موسیٰ جوڑے لا دے علماء کہندے نے اس واسطے لوائے بھی نالین اترن گے نہ سونیاں تے پیراں نال براہ راست زمین دا بولو زمین دا لمس ہوئے گا ربط ہوئے گا تعلق ہوئے گا تے مینوں دس تے صحیح نثار کلونی گلی نمبر 13 جو بیٹھن والے ہو او جڑا گائے دا چمڑے دا ٹکڑا ہے جڑا نال بندا ہے جوتا بندا ہے تے بندہ پہندا ہے او دی شان تے کوئی نہیں ہوندی ایڈی او دی اپنی فی نفس ہی شان تے کوئی نہیں ہوندی نبی دے پیراں دا تعلق بندا ہے
نبی دے پیراں دا تعلق بندا ہے نسبت بندی ہے او نبی دے پیراں نوں چومدا ہے تے جڑدا ہے اونوں ایڈا درجہ ملدا ہے ایڈا مقام ملدا ہے او دیاں عظمتاں اللہ نبیاں دے پیراں دی نسبت دی وجہ نال قرآن وچ بیان کردا ہے تے دسو جدوں نالین اترن او ہئی پھر نسبت تے تعلق وادی مقدس طوا نوں کلیم اللہ دے پیراں نال ملی ہوے گی تے کنا مقام ملیا ہوئے گا اللہ فرمایا سونیاں اے نالین لاویں نا تے جیڑا فیض تو جوڑیاں نوں پیراں دے ذریعے دینا ہے او براہ راست وادی مقدس طوا نوں فیض یاب کرنا ذرا مشرف کرنا ذرا اے پہلے ہی وادی ہے تے مقدس ہی ہے مقدس ہے قرآن آکھیا اے وادی ہے مقدس پر سونیا جدو تیرے پیر لگن گے نا اے ہور آلہ تو آلہ ہو جائے گی ہون تیرا ہاتھ چک کے سبحان اللہ دی آواز آئے کلیم اللہ دے پیران نال نالین لگن نالین شان آلے وادی مقدس ہور آلہ ہو جاندی ہے تے جے کلیم اللہ دا امام مصطفیٰ دے نالین ہو تکنیاں سے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت مصطفیٰ مرحبا مرحبا عظمت مصطفیٰ ماشاءاللہ کیڈی ساؤنڈ والے بہت اچھا چلا رہے ہیں میں بھی تھوڑے جے کنا کے ہاتھ پہ رکھنا تے بڑی فرمائش نال بلائے نے سونا پہ پڑھاندے نے پر پڑھنا اساں دوواں ہی ہیں تساں سبحان اللہ ایک بار اچھی آکھو میں سونا تے صحیح بندے ناراض ہو جاندے نے میں تانوں صرف سٹارٹ کرنا ہونا سال بعد تسی انہاں چنوں پھر ٹھنڈے ہو جاندے ہو میں کہنا کنجوسی نہیں کرنی چاہیے بھائی جی مریم نواز دے پیسے ہر بندہ اتنے لینا بنا کے کھلوتا ہے جدو نیکاں لوکاں دا ذکر ہوے جدو ذکر ہوے ایڈی کنجوسی نہیں کرنی چاہیے سبحان اللہ ماشاءاللہ سنن دا وکھرا ثواب ہے پڑھن دا سب وکھرا ثواب ہے سر ہلان دا وکھرا ثواب ہے اٹھ کے آن دا وکھرا ثواب ہے ایڈا حیران تے پریشان ہون دا وکھرا ثواب ہے واپس گھر جانا وکھرا ثواب ہے اگلیاں دا لنگر بیٹھ کے کھانا وکھرا ثواب ہے تے پوچھو چیئرمین صاحب نوں جنہ ٹینٹ لائے ایڈی گرمی میں کیڈی والا ساؤنڈ منگایا مینوں 3-4 فون کیتے علامہ صاحب نے بلایا اینا کچھ کرن تو بعد اینا دے حق بندا ہے نا اوتھوں پچھوں نعرہ تکبیر دی آواز بلند ہوے ہاتھ چک کے نعرہ رسالت دی آواز آوے او بھائی جی 2-2.5 لاکھ روپیہ ایتھے لگا پیا ہے ساڈی سبحان اللہ نہیں نکلدی اسی کہنے اللہ کرے حاجی صاحب دی محفل فلا بھی جاوے ہر سال ہی محفل سجا لیندے نے نعرہ رسالت اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں تواڈے نال ہاں انشاءاللہ اے بولن نہ بولن انشاءاللہ میں تواڈے نال موڈا لایا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ سونیا سیدہ عربیہ ڈھولیا بخشے تیجے کوئی بول میں بولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ سیدہ عربیہ سونیا سیدہ عربیہ ڈھولیا بخشے تیرے کوئی بول میں بولیا آجا واللیل زلفات ول کھول دایا آجا واللیل زلفات ول کھول دا پوا اکھیاں دا مدیتا تو میں کھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا اچھا قرآن دے دو مقام سنے نالین مصطفیٰ دی عظمت تیسرا مقام پڑھنا ہو جی آکھو سبحان اللہ
امام الانبیاء دے غلام رب کائنات نے قرآن اندر نالین دی عظمت بیان کی تھی کہ میں آیت ملکی ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ و آل ہارون سبحان اللہ فرماندا طالوت دی بادشاہی دی نشانی ہے وے ایک بادشاہ سی جیدہ نام طالوت سی اللہ نے انہوں بادشاہی عطا فرمائی فرمایا قوم نے پوچھیا یا اللہ قوم نے پوچھیا اپنے اس ویلے دے نبی نو اے دی بادشاہی دی نشانی کی ہے فرمایا طالوت دی بادشاہی دی نشانی ہے وے این یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم تہاڈے کول ایک صندوق آئے گا اے تابوت سکینہ آئے گا جڑا تہاڈے واسطے سکون دا سامان ہوئے گا فیہ وبقیۃ مما ترک آل موسیٰ و آل ہارون اللہ فرماندا اے دے چ موسیٰ علیہ السلام دیاں بچیاں ہویاں چیزاں نے ہارون علیہ السلام دیاں بچیاں ہویاں چیزاں نے حاضرین محترم بڑی جلدی نال مضمون نو کمپلیٹ کر دیاں میرے ول توجہ کریا کہ جو چوتھا مقام اللہ دا قرآن پہ پڑھنا اللہ فرماندا طالوت دی نشانی بادشاہی دی ایک صندوق ہوئے گا میں کہا مولا صندوق دی شان کی ہے رب کائنات فرماندا اے دے نال تانوں دلاں دا سکون ملے گا تہاڈے دلاں نو سیٹسفیکشن نصیب ہوئے گی یا اللہ بندے بڑے پریشان نے مہنگائی دا دور ہے 25 ہزار بجلی دا بل آ جاندا ہے بندیاں نو ہارٹ اٹیک ہو رہے نے آٹے دے توڑے بڑے مہنگے نے گھراں دا نظام چلانا بڑا اوکھا ہے 30-35 ہزار روپیہ کمان والا پیچھے 6-7 بندے گھراں دے کھان والے او بجلی دا بل دین او سلنڈر دا گیس بھران او دنیا تے کریانے والیاں دے بل دین کیویں کرن دنیا بڑی پریشان ہے مہنگائی دی وجہ نال خلوت وچ پریشان نے چلوت وچ پریشان نے اے مالکا کیویں لوکاں نو سکون ملے گا انج تے الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماندا اللہ دا ذکر جڑا دلاں نو سکون نصیب ہوندا ہے لیکن طالوت دی بادشاہی دی نشانی دس کے اللہ فرمایا تہاڈے کول ایک صندوق آئے گا ایک صندوق آئے گا ایک صندوق آئے گا او دے وچ تہاڈے لئی سکون ہوئے گا آؤ سنو صندوق وچ شے کیڑی سی جڑی بندیاں واسطے سکون دا باعث سی او جڑا صندوق سی او دے وچ موسیٰ علیہ السلام دی پگڑی سی موسیٰ علیہ السلام دا ڈنڈا سی جڑا نبی ہاتھ وچ ڈنڈا پکڑ دے سی او صندوق دے اندر سی نبی جڑی پگڑی پہن دے سی او صندوق دے اندر سی موسیٰ علیہ السلام دے نالین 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 جڑا تیرا میرا جوتا نبی دے نالین اقدس او دے ایک خانے وچ سی توریت شریف دیاں تختیاں ایک خانے وچ سی مختلف خانے بنے ہوئے سی ہارون علیہ السلام دیاں بچیاں ہویاں چیزاں سی 1,24,000 نبیاں دیاں تصویراں سی 1,24,000 نبیاں دے مکاناں دیاں تصویراں سی امام الانبیاء دا بھی آپ دی پوری جمال تے حسن تے تصویر دے اندر موجود سی میں پوچھنا چاہنا یہ ڈنڈا بھی نبی دی نشانی ہے لباس بھی نبی دی نشانی ہے پگڑی بھی نبی دی نشانی ہے لباس بھی نبی دی نشانی ہے توریت بھی نبی دی نشانی ہے ساریاں نشانیاں تے سمجھ جاندیاں نے ایتھے کوئی بندہ جتی لا کے اندر آوے جتی دے تھلے گندگی لگی ہوندی ہے کوئی بندہ جتی نو ہاتھ نہیں لاندا کہندا جتی ہے پرا مار یہ نہیں چوکے یار پیراں چ پان والی ہے او دے وچ نبی دے پیراں نال لگن والے نالین وی سن اللہ فرماندا اینو فرشتے موڈیاں تے چک کے تحملہ الملائکہ سبحان اللہ ہاتھ چک کے آکھا سبحان اللہ سبحان اللہ اللہ فرماندا فرشتے موڈیاں تے جو کہ اللہ دا قرآن ٹیکسٹ متن تحملہ الملائکہ فرشتیاں نے اپنے کندیاں تے صندوق چکیا تے صندوق چک کے وہ قوم طالوت وال لے کے آئے انہاں نو آکھیا اوے طالوت بادشاہی دی نشانی پوچھن والے تانوں کہنے نبی دے نال جا کے جہاد کرو تہاڈیاں لتاں کمبدیاں نے تسی نبی دے نال پیر اکھڑ دے نے تسی لڑن واسطے نہیں جاندے تسی جہاد واسطے نہیں جاندے وہ کہندے ربا سانوں بڑا ڈر لگدا ہے اللہ فرماندا میں تانوں ایک پھکی بھیجن لگا تہاڈے لئی نسخہ بھیجن لگا ہن تہاڈیاں لتاں نہیں کمبن گیاں ہن تانوں ڈر نہیں لگے گا یا اللہ کی بھیجے گا اللہ فرماندا صندوق بھیجاں گا جے وچ نبی دے پیراں دے جوڑے ہون گے نبی دے نالین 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 ہون گے نبی دے جوڑے ہون گے جوڑے صندوق
بند ہون گے صندوق سامنے رکھے گا تیرے دل نو سکون ملے گا بے چین دل نو چین ملے گا بے قرار دل نو قرار ملے گا جدو جنگ لڑن واسطے جائیں گا سامنے صندوق رکھی صندوق دیاں برکتاں ملن گیاں جنگ فتح ہو جائے میں پوچھنا چاہنا کہ کلیم اللہ دے جوڑے ہون کلیم اللہ دے جوڑے ہون کلیم اللہ دے جوڑے ہون بے چین دلانو چین ملے بے سکون دلانو سکون ملے بے قرار دلانو قرار ملے تے کلیم اللہ دے مسجد اقصی وچ مصطفیٰ دے پیچھے نماز پڑھ کے اقتداء دا اعلان کر دے پیچھے اس امام دے اللہ اکبر کتھے مقتدی دا مقام کتھے امام دا مقام کتھے مرید دا مقام کتھے پیر دا مقام کتھے شاگرد دا مقام کتھے استاد دا مقام مقتدی مقتدی ہوتا ہے امام امام ہوتا ہے مرید مرید ہوتا ہے پیر پیر ہوتا ہے شاگرد شاگرد ہوتا ہے استاد استاد ہوتا ہے لوگ چے کلیم اللہ دے نالین دلانو سکون دندے نے تے مصطفیٰ دے جوڑے تے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسال نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری تینوں اللہ نبی دے جوڑیاں دی شان ہی سمجھ نہیں آئی اسی گھر وچ نقش لا لئیے تے تینوں تکلیف ہو جاندی ہے اے دیکھو جی متھیاں تے نقش سجائی پھردے نے اے دیکھو جی مسیتاں چلائی پھردے نے اے دیکھو جی نبی دا نقش ایتھے لائی پھردے نے تے ساڈے جڑے سنی نے چونکہ او بھی اسی جدوں محفلاں وچ بھی جائیے تے انج بیٹھے ہوندے ہیں تے جمعے والے دن تے اسی پڑھنی نماز ہوندی ہے تہاڈی گل نہیں کردا تسی سب تو پہلے جان والے بندے بیٹھے ہو میں تہاڈی گل نہیں کردا تسی محفل وچ بیٹھے ہو نا سارے میں انہاں دی گل کرنا ساڈے جو کچھ بندے ایسے بھی ہوندے نے بھی اسی چونکہ سانوں پتہ نہیں ہوندا بھی نالین دے نقش دا مقام کی ہے اگے میں او بھی آیت پڑھ کے مقام دسنا ہے اے تے نالین ہے نالین دے نقش دا کی مقام ہے اے بھی دسنا ہے تے گج وج کے دسیا کرو او تیرے میرے پیراں وچ جُتی ہوندی ہے نبی جڑا پاوے او جُتی نہیں اونوں نالین نے اگ دس آکھیا سبحان اللہ میں تیرا نقشہ انج کھچنا وا جڑا تو نالین نوں نہیں مندا تسبیح پھیری پر دل نہ پھر یار دل نہ نا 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 پھر یار تسبیح پھیری پر دل نہ پھر آئے تے کی تسبیح پڑھ کے تے علم پڑھیا ہاتھ طرح کے علم پڑھیا علم پڑھیا اچھا کیمرہ پیچھے گھما ایتھے ہاتھ رکھ ایتھے رکھ کے آکھو سبحان اللہ نبی دے نالین دی عظمت تے جڑا کنجوس بیٹھے باقی پیچھے گئے وے کہ ہاتھ چوکے آکھو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ تسبیح پھیری پر دل نہ پھر یا نا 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 پھر تے کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا پر کچھ نہ پڑھیا تے کی لینا علم پڑھیا پر عمل نہ کیتا تے کی لینا علم پڑھ کے
کچھ نہ کھٹیا لا کٹیا چلا کٹیا پر کچھ نہ کھٹیا کی لینا چلیا وڑ کے جاگی پینا دت جم دینا پا ہو جاگی پینا دت جم دینا پا ہو جاگ بنا دودھ اللہ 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 رل کے اللہ دا ذکر کر لو اللہ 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 جاگ بنا دد جم دینا پاہو جاگ بنا دد جم دینا پاہو جاگ بنا دد جم دینا پاہو پاویں لال ہو منے کڑے کڑ کے نعرہ تکبیر نعرہ رسالت حضرات جی وقار یہ تے ہے نبی دے پیران لگن والے جوڑے آؤ اللہ دا قرآن اگلا مقام پڑھیے رب کائنات فرماندا ہے والعاديات ذبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأسرن به نقعا فوسطن به جمعا جہاد کرنے والے جڑے غازی گھوڑیاں تے سوار ہوندے اللہ فرماندا ہے انہاں دے گھوڑیاں دے جڑے سم نے نا سم جنوں نال آکھیا جاندا ہے گھوڑے دے پیراں چ لوہے دے جڑے کھور نے علماء لغت نے نالین نال دا معنی بیان کیتا ہے او شے جڑی بندے دے پیراں نوں زمین تو محفوظ رکھے اونوں نال آکھیا جاندا ہے جُتی پاندے ہوں تے جُتی بندے دے پیراں نوں زمین دے ٹھیڈیاں ٹھڈیاں تو محفوظ رکھ دیے اس واسطے جوتے نوں عربی اندر نال آکھیا جاندا ہے تے گھوڑے دے جڑے لوہے دے ٹکڑے نے نا پیراں نوں سم جنوں کہنے ہاں انہاں نوں وی نال آکھیا جاندا ہے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام گھوڑے تے جلواگر ہوندے تے نبی دے صحابہ بیٹھ کے جدوں جنگ واسطے جہاد واسطے جاندے اللہ نوں ایڈے سونے لگے رب نے گھوڑے دے پیراں دی نہیں پیراں دے جڑے سم نے جڑے لوہے دے ٹکڑے نے انہاں دے وچوں جڑیاں اگ دیاں چنگاریاں نکلدیاں نے پتھر تے وجدے نے او دے چوں چنگاریاں نکلدیاں نے اللہ فرماندا ہے میں انہاں گھوڑے دے کھراں وچوں نکلن والیاں چنگاریاں دی قسم پیا بیان کرنا سبحان اللہ اچھا بھی جے ہن میں ایتھے تقابل بیان کراں بھئی ویکھو جے گھوڑے دے سما دیاں قسماں رب بیان کرے تے ویکھو نبی دے پھر نالین دی کی شان ہوئے گی اللہ یاذ باللہ یہ تقابل بندا نہیں گھوڑے دے سما دی گل کر کے تو پھر نبی دے پیران دی گل تے نالین دی کریے وہ بڑا جاہل تے بے ادب آکھاں گا اسی انج اس نقطے نو واضح نہیں کرنا انج نہیں کہ جو او دی انج شان ہے تو پھر نبی دے تے نالین ہی پڑی نہیں اے دا مطلب یہ ہویا کہ جدوں گھوڑے جنگ لئی تیار ہوندے سی تے نبی گھوڑے دی رکاب وچ اپنا جوتا تے نالین شریف رکھ دیندے سی سبحان اللہ جدوں
جدو نبی قدم دھردے سی پیر دے تھلے نالین نالین لگدا سی رکاب وچ تے نالین فیض یاب کردا سی گھوڑے دی رکاب نو تے رکاب دا کنیکشن سی گھوڑے نال تے گھوڑے دیاں لتاں نال لتاں دا پیراں نال تے پیراں تو اگے فیض چلدا چلدا وہ گھوڑے دیاں سما تک پہنچدا سی تے سما تو اگے اگ دیاں چنگاریاں تک پہنچدا سی اللہ فرمایا والعادیات ضبحن والموریات قدحن اللہ فرمایا سونیاں گھوڑے دے پیراں دے سما دیاں چنگاریاں دیاں قسماں میں بیان کراں گا تے جے دے خانے وچ کوئی عقل ہوے گی شعور ہوے گا فہم ہوئے گا ادراک ہوئے گا نبی دا ادب کرن والا ہوئے گا نبی دا احترام کرن والا ہوئے گا دل وچ حب مصطفیٰ ہوئے گا منافق نہیں ہوئے گا عاشق ہوئے گا وہ گل آپ ہی سمجھ جائے گا کہ مصطفیٰ جدو اپنے نالین رکھے رکاب وچ تے رکاب دی نسبت گھوڑے نال گھوڑے دی لتاں نال لتاں دی پیراں نال پیراں دی کھراں نال کھراں دی چنگاریاں نال نبی دے نالین دیاں اینیاں نسبتاں تو بعد چنگاریاں دیاں قسماں رب بیان کرے تو او چنگاریاں قسم دے لائق ہو جان او سوچو تے صحیح نبی دے نالین نے کیڑا کہ فیض ونڈیا اللہ نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ طائف دا میدان امام الانبیاء تیرا تے میرا نبی طائف دے میدان اندر تبلیغ واسطے ٹر گئے امام الانبیاء دے نالین دی عظمتاں سنن والے ہو میرے نبی نے جا کے لوکاں نو آکھیا کھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لوکاں نے کی کیتا طائف دے اوباش نوجواناں نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتھر مارنے شروع کر دیتے سمجھ آئے تھوڑا جا زیادہ نہ کر دیو امام الانبیاء دے غلام تیرا تے میرا نبی طائف دے اندر حضرات ایک ضروری اعلان سماعت فرمائے میں اللہ دا نبی بن کے آیا ہوں اللہ دا رسول بن کے آیا ہوں تواڈے واسطے تبلیغ دین لے کے آیا ہوں اللہ نو ایک منو طائف دے لوکاں نو نبی دا نبوت دا اعلان کرنا چنگا نہ لگا اللہ دی الوہیت دا ایک اعلان کرنا چنگا نہ لگا نعرہ تکبیر بلند کرنی چنگا نہ لگی نعرہ رسالت بلند کرنا چنگا نہ لگا انہاں کی کیتا او باش نوجواناں نو نبی دے پیچھے لا دیتا امام الانبیاء دے نال حضرت زید بن حارثہ موجود نے او باش نوجواناں نے تک تک کے پتھر مارنے شروع کر دیتے روڑے مارنے شروع کر دیتے کنکریاں مارنیاں شروع کر دیتیاں سمنا آباد دے مکینوں نثار کلونی گلی نمبر 13 چ بیٹھن والے میں دسنا چاہنا اسلام دی تبلیغ کرنا ایڈا آسان کام نہیں لوکاں دیاں گلاں سننیاں پیندیاں نے چول جا بندہ ہوندا ہے او وی آ کے اسلام دے مبلغ نو گلاں کر دیندے جنوں گھروں روٹی نہ لبے دوجی واری سالن نہ لبے او بھی کہہ دیندا خطیب ہلدا بڑا ہے خطیب ٹردا ہے خطیب پیندا ہے خطیب تقریر انج کردا ہے ایدی آواز اچھی ہے ایدی آواز نیویں ہے اے تے اج دے لوکاں دی گل ہے نبی نے تبلیغ کیتی لوکاں نے پتھر مارنے شروع کر دتے جدوں پتھر نبی دے جسم تے وجے نا میرے نبی دے پیراں تے تاک تاک کے پتھر مار دے امام الانبیاء دے پیر زخمی ہو گئے مصطفیٰ دے پیر زخمی ہو گئے تیرا تے میرا نبی ومار سلنا کر اللہ رحمت للعالمین دی شان والا نبی لوکاں نو کہندا کی سی لوکو آؤ میں تانوں دوزخ تو بچان آیا جنت وچ لے جان آیا تانوں ایمان دی بشارت دین آیا بچ جاؤ دوزخ تو میں تانوں جنت دی نوید سنان آیا لوکو جنت تا ملے گی جدوں اللہ نو ایک منو گے جنت تا ملو گی جدوں مینوں اپنا رسول منو گے لوکاں پتھر مارے نبی دے پیر زخمی ہو گئے لوگو پیراں وچوں خون نکلدا ہے نبی دے نالین شریف خون دے نال بھر گئے نالین شریف خون دے نال بھر گئے جدوں نالین شریف خون نال بھر گئے جدوں پتھر مار دے نے نبی درد نال بہ جاندے نے کچھ دیر پیر تو بعد اٹھدے نے پچھوں پھر پتھر وجدے نے نبی پھر درد نال بہ جاندے نے لوگو ساڈے کول اے سی والیاں مسجداں وچ نماز پڑھنی مشکل ہو گئی سانوں محفلاں
میں بہنا مشکل ہو گیا سانو مسجداں وچ 5 ویلے دی نماز پڑھنی مشکل ہو گئی تیرا تے میرا نبی جدو تبلیغ کر دے پتھر وجدے پیر زخمی پنڈلیاں زخمی بہ جاندے کھلو جاندے حضرت زید بن حارثہ نے قریب ایک باغ دا مالک مکے دا ہے تے انہاں دا غلام نینوا دا سی حضرت یونس علیہ السلام دے علاقے دا میرے نبی نو زید بن حارثہ نے پکڑیا نبی نو پکڑ کے باغ انگوراں دا اندر لے گئے ایک بوٹے دی چھاؤں تھلے بٹھایا ہن جڑا مکے دا مالک سی نا او باغ دا مالک سی تے غلام اوتھے بیٹھا ہے او اے تے جاندا سی اے میرے وطن دا ہے اے میرے مکے دا ہے لیکن مسلمان نہیں سی انہوں وطن دی محبت جاگ پئی لوگوں ایمان دی محبت نہیں اپنے وطن دی محبت جاگ پئی انہیں ایک گچھا انگور دا لایا توڑیا توڑ کے نبی دی بارگاہ وچ پیش کیتا انہوں ایڈا ترسایا میں تو انہیں پوچھنا چاہنا پتھر کتے وجے ہونگے نبی زخمی کنے ہوئے ہونگے نالین خون نال کتے کا پڑے ہونگے ایک کافر نوی نبی تے ترسا گیا غیر مومن نوی ترسا گیا انہیں آکھا حیات وطن دائے نا انہیں کھجور دا ایک ڈینی لائی نبی دی بارگاہ وچ پیش کی تھی نبی پاک علیہ السلام نے پانی پیش کیتا میرے آقا نے انہوں پیار نال پوچھیا فرمایا کانے تو کیڑے علاقے دائیں انہیں اپنا نام ہی دسیا انہیں علاقہ نینوا دسیا نینوا میرے نبی بے ساختہ بولے فرمایا میرے ویر یونس علیہ السلام دے علاقے دائیں سبحان اللہ آئے آئے میرے ویر یونس علیہ السلام دے علاقے دائیں وہ دم بخود ہو گیا ششتر ہو گیا نبی والا بے ساختہ وکھن لگ پیا انہیں آکھا تسی یونس علیہ السلام نو کمیں جان دے ہو فرمایا میں بھی نبی آئیں اور میں نو کہہ لین دو شہزاد بدر شاہ نو نبی آکھیا ہوئے گا اور نبی نو کیوں نہیں جان دا میں او نادا امام آیا میں او نادا امام آیا امام آیا اونا دا پیر آیا پیر مقتدیاں نو جاندہ ہوندا ہے امام مقتدیاں نو جاندہ ہوندا ہے او بھی نبی ہے میں بھی نبی ہاں یونس نبی ہے انہیں جدو ویکھیا انہیں آکھیا مکے دی دھرتی وچ بیٹھ کے طیف دے باغ وچ بیٹھ کے اے مکی محمد عربی جڑا نینوا دیاں نبوت دیاں خبراں دیندا ہے اے کدی جھوٹا نہیں ہو سکدا ہے ادھر نبی نے انگوراں دی شاخ پھڑی ہوئی ہے ادھر او دے منہ تے لباں تے نبی دی نبوت دا کلمہ جاری ہو گیا ہے کلمہ پڑھنا شروع کر دیتا کملی والے سونے آئے لجپال محبوبہ تیرے نالین خون نال پرے ویکھ کے کافر کلمے پہ پڑھ دینے اللہ دی توحید دے نعرے پہ لاندے نے اللہ دے نبی دی رسالت دے نعرے پہ لاندے نے حضرات زیوکار امام الانبیاء دے نالین دی عظمتاں سنن والے رفتاں سنن والے شاناں سنن والے ایک دن ایسا آیا کتب حدیث اندر آندا ہے تیرا تے میرا نبی ترے جاندے نے ایک چھوٹا جا بچہ نبی دے پیچھے پیچھے ہو گیا ننا جا بچہ انصاری خاندان نال انصار چوں بچہ یعنی مدینے دے انصار صحابہ دے وچوں سی وہ بچہ نبی دے پیچھے پیچھے آ گیا جدو نبی جوڑا شریف لان لگے نبی دا کھبا پیر جدو نبی نے پہلے لایا جدو پہننا ہے پہلے سجی جتی پانی ہے پھر کھبی پانی ہے جدو لانا ہے پہلے کھبا پیر لانے پھر سجا لانے میرے نبی دی سنت نبی نے پیرا ایک کھبا پیر لایا جدو نالین لایا نبی نے انہیں اینج کر کے جوڑا ہتھاں نال پکڑ لیا نبی نے سجا جوڑا لایا انہیں اینج کر کے ہتھاں نال پکڑ لیا نبی نے وضو فرمایا نماز پڑھن لگ پہ انہیں نالین اینج کر کے سینے نال لایا انہیں نالین مصطفیٰ سینے نہ لالے وہ جس تانے اندری وہ عشق سمان آئے رومنے کم میں وہ دائے ملتے بھی روندے وچھڑے بھی روندے وہ روندے ٹر دے راہ جس تانے
نہیں اندر او عشق نہ رچیا نانا نانا رچیا تے پھر کتے اس تھی چنگے ہوئے مالک دے تارے راکھی کر دے صابر بھکھے علامہ صاحب اکھاں بند کر کے ذرا سوچو تے صحیح نبی دے جوڑیاں میں جدو سینے نہ لا کے بیٹھا ہوئے گا نبی نماز پڑھی انہیں پہلے سجا پیر پیش کیتا پھر کھبا پیر پیش کیتا وہ بچہ اپنے کار ٹور گیا نبی اپنے کار ٹور گئے دوجے دن پھر گلی وچ نبی دے ڈی کے چلا ایک قصہ نہیں کہانی نہیں حدیث پاک روایت بالمعنی مفہوم عرض کر دیوں میرے نبی پاک دے انتظار جب بیٹھا دوجے دن بھی ہوئی عمل تیجے دن بھی ہوئی عمل دن گزر دے گئے نبی دے نالین اتار دائے بیٹھا رہندائے میرا مکی مدنی عربی ماہی ڈھول جنہ جر نماز پڑھ دینے نبی دے پچھوں پشتے نبوت نو ویندہ ہوئے گا نبی دیاں ظلفان دا دیدار کردہ ہوئے گا نبی دے جوڑیاں نو میں تے عشق نال کہہ چھڑدا چمدا ہوئے گا سینے نال لاندا ہوئے گا درشن کردا ہوئے گا انہوں اپنے سینے نال ملدا ہوئے گا پیار نال چمدا ہوئے گا پیار نال چھوندا ہوئے گا او جو کوئی کسے دا وے عاشقی ہوئے اوے کوئی کسے دا عاشقی ہوئے تے گلیوں سے دی وے کردہ گلیوں سے دی کردہ لکھ لکھ مکر بہانے کر کے بس او دئی مرنے مردہ امام الانبیاء دے غلام دن گزر دے گئے ایک دن ایسا آیا انہیں جوڑے لوائے پھر پوائے نبی انہوں پیار نال پچھیا فرمایا تیرا نا کیے کیدا پتر انہیں آکھا یا آقا جی انصاریاں سونیاں فرمایا اے جڑا کام کرنا ہے دھیان میرے والے توجہ میرے والے اے جڑے تو میرے نالین روز لواندا ہے پوانا ہے انہیں نمازاں پڑھیاں نے اے کوئی روزے رکھے نے اے حج بیا کردہ ہے دسونا جہاد بیا کردہ ہے سبحان اللہ دی ہزار منکیاں لی تسبیح پڑھی سی کی کیتا ہے نبی دے جوڑے لوائے نے سینے نہ لا کے بیٹھا ہے پھر پیران میں جب واندہ ہے ٹر جاندہ ہے نبی پاک علیہ السلام نے بابا دینہ تو بعد نو پوچھیا فرمایا اے جڑا کام کرنا ہے تینو کون سمجھا کے بھیج دائے تینو کون سمجھا کے بھیج دائے انہیں آکھیا یا آقا میں نے کسے نہیں آکھیا میں اپنے دل ویچی خیال کرنا دینے چے خیال کرنا دل ویچے گل لے ہونا ماں فرمایا ایک کیوں کرنا ہے انہیں آکھیا یا آقا جی میرا دل کہندا ہے میں ایک کام کراں گا جوڑے لواواں گا پیراں وچ پواواں گا تے آقا تسی خوش ہو جاؤ گے تسی خوش ہو جاؤ گے میرے نبی نے آج ہاتھ چک کے اللہ کے دعا کی تھی 5 منٹ دا خطاب رہ گیا نبی نے ہاتھ چک کے اللہ کے انج کر کے دعا کی تھی یا اللہ اے تیرے نبی دے نالین پواندا ہے لواندا ہے مینوں خوش کرنا واسطے تینوں محمد عربی عرض پیا کردا ہے یا اللہ تو اس بچے تے خوش ہو جا پتہ لگیا جڑے نالین مصطفیٰ چم چم کے نقش جے بانچ رکھ دینے رب ہونا تے خوش ہوتا اللہ قرآن اندر فرماندہ خطاب لمبا سے وقت ہو گیا فیہ آیاتم بیناتم مقام ابراہیم اللہ فرماندہ مقام ابراہیم وچ کھلیاں نشانیاں نے مقام ہوندہ ہے قیام دا ظرف گلاں لے لیو قرآن دا اگلا مقام ابراہیم مقام قیام دا ظرف جتھے بندہ کھڑا ہوندہ ہے
اللہ فرمایا یہ کھلیاں نشانیاں نے یا اللہ جتھے نبی کھلو جائے وہ کھلی نشانی ہے اچھا اوتھے نالین نہیں نبی دے پیر چھپے نے جڑے عمرہ کرن گئے ہو پیر لگے نے ڈائریکٹ جڑا چمڑے دا ٹکڑا ہوندا اودے تے پیر لگدے نے اونوں اسی نالین کہنے ہیں پتھر تے نبی دے پیر لگے جڑی نسبت چمڑے دے ٹکڑے نبی دے پیر نال ہوئی پتھر اسے مرتبے تے کھلوتا ہے اونچی آکھو سبحان اللہ پتھر اسے مرتبے تے کھلوتا ہے اللہ نے فرمایا اے مقام ابراہیم فیہ آیاتم بیناتم مقام ابراہیم اللہ فرماندا ہے کھلیاں نشانیاں نے اگلا مقام قرآن دا جلدی نام 2-3 گلاں کرنیاں نے واتخذوا من مقام ابراہیم مصلی اگلی آیت اللہ فرماندا ہے مقام ابراہیم نے مصلی بنا لو میں دسنا چاہنا جس پتھر تے پیارے خلیل دے پیر لگ جان او نالین دے مرتبے تے آ کے اللہ ان کھلیاں نشانیاں آکھے تے مصطفیٰ دے نالین دا کی مقام ہوئے گا واتخذوا من مقام ابراہیم مصلی مقام ابراہیم نے مصلی بنا لو تے نثار کلونی آلے کدی ہولی بھی خطیب گل کرے تے سبحان اللہ اچھی دی آواز آوے اگلی گل کرن لگا او تے مقام ابراہیم اللہ فرمائے مصلی بنا لو جتھے مصطفیٰ دا دادا تے مصطفیٰ دا مقتدی اپنے پیر رکھے نالین دے مرتبے جو پتھر آ جائے اللہ فرماوے نماز پڑھنی ہے طواف کرن تو بعد جنہ چر ایتھے تسی سامنے اے دے توجہ رکھ کے سجدہ نہیں کردے یہ سجدہ کرنا واجب ہے طواف ہی قبول نہیں ہونا اچھا گل چھوٹی ہے تسا سبحان اللہ نہیں کیتی ہضم کر جاندے ہو ویسے تسی گل بڑے دلاں دے مالک ہو اللہ فرماندا ہے میں طواف ہی قبول نہیں کرنا جنہ چر سجدہ مقام ابراہیم میں کہ مولا کیڑی شے اللہ فرمایا پتھر نبی دے پیر چھپے نے اور بولو نقشے نالین نبی پیا بیان کرنا اے تسی تصویراں لئی پھردے ہو نا نقشے نالین مصطفیٰ میں بس اشارہ کر کے اگے چلنا او نقشے نالین مصطفیٰ دا انج کہہ لو نالین دے مرتبے تے وے اللہ فرماندا خلیل مصطفیٰ دا داتا پر مصطفیٰ دا مقتدی ہے جتھے پیر رکھے او نالین دے مرتبے تے آ جائے میں انہوں آکھاں مصلی طواف قبول نہیں کرنا جنہ چر سامنے ایتھے سر سجدے وچ نہیں رکھو گے اے واجب قرار دیتا خلیل اللہ دے نالین دی تے شان ہے مصطفیٰ دے نالین دا کی مقام ہوئے گا اگلا مقام قرآن دا ہن ہاتھ ایتھے رکھ کے جاندیاں بدر چھا دے دل نو ٹھنڈ پا دیں قرآن آکھدا ہے وَمَن يُعَظِّمْ جیڑا تعظیم کرے گا شاعر اللہ دی نہیں یہ تو پہلے ان صفا والمروہ دا کیونکہ تو تاڑا ہاضمہ بڑا بہترین ہے کل ہضم کر جاندے ہو ان صفا والمروہ دا من شاعر اللہ تو سان کھلارنا منو تے پھر سبحان اللہ کھڑی ہے اللہ فرماندہ صفا تے مروہ اللہ دیا نشانیاں نے میں کیا کیوں ادھر میرے سر کریو اکھاں تے اکھاں پایو اللہ دا قرآن صفا تے مروہ شاعر اللہ دیا نشانیاں اسماعیل دے پیر لگے اسماعیل نبی دے پیر لگے دوڑیاں شاعر اللہ میں کیا اسماعیل دے پیر لگن جتی وچ پیر لگے او نالین مقدس نبی نہیں نبی دی ماں او ہے پیر پتھر تے رکھے پتھر نالین دے مرتبے تے جیڑی جتی نو نسبت نیک بندے دے پیر نال او ہے نسبت پتھر دی نبی دی ماں دے پیر نال او تو تے نبی دے نالین دی گل کرنا ہے نبی دی ماں دوڑاں لاوے رب کے شاعر اللہ ہے کہ نبی دی ماں دی عظمت ہے ساڈے مصطفیٰ دی اماں آمنہ دا کی مقام ہوئے گا پھر جدوں اے شاعر اللہ فرمایا وَمَن يُعَظِّمْ جیڑا عظمت مننے گا شاعر اللہ دی فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ قرآن کے اندر ہے ہوئی تے دلاں دا تقوی نہیں سمجھے اللہ فرماندا ہے کہ جڑے متقین ہیں میں انہاں دے نال ہاں تے جیڑا بندہ انہاں دی عظمت مننے نالین شریف دی آج تو بعد جڑے بندے آکھن ویکھو جی نالین دیاں تصویراں اے جے پانچ سجاندے نے ویکھو نا یہ دا فائدہ کی ہوندا ہے میں قرآن پاک دے انہیں مقامات کوٹ کر کے خلاصہ کلام اللہ قرآن نے حکم دیتا شاعر اللہ دیاں عظمتانو مننا جے جیڑا نہیں مننے گا وہ بے ادب ہو جائے گا وہ گستاخ ہو جائے گا عذاب الہی دا مستحق ہو جائے گا تے پتہ لگیا جڑے نبی دے نالین نے وہ شاعر اللہ نے اللہ دیاں نشانیاں نے
اس نشانی دی عظمت نو منن دا اعلان اللہ قرآن چ دیندا ہے اسی سنی اسے واسطے محفلاں سجانے ہاں اج انشاءاللہ حاجی صاحب دے والدین واسطے اسی نبی دے نالین دی عظمتاں دا ثواب حاصل کرنا ہے عظمتاں نبی دے نالین دی عظمتاں نبی دے تے پیر شانہ والے نبی دیاں تے پنڈلیاں شانہ والیاں نبی دا تے چہرہ شان والا نبی دیاں تے زلفاں شان والیاں نبی تے پورے دا پورا سراپا شان والا نبی دا چلنا پھرنا شان والا اٹھنا بیٹھنا شان والا بلکہ نبی دا سراپا معجزہ اٹھنا معجزہ بیٹھنا معجزہ سونا معجزہ کردار معجزہ گفتار معجزہ رفتار معجزہ فتوحا دا مکھڑا معجزہ واللیل دیاں زلفاں معجزہ بعد دا کجلا معجزہ علم نشرہ دی چھاتی معجزہ مزمل دی کھونڈی معجزہ نبیاں دا نبی بن کے آنا معجزہ ختم نبوت دا تاج سجا کے آنا معجزہ نبی دا ساڈے وچ میلاد ہونا معجزہ نبی دا شب معراج عرشاں تے آنا جانا معجزہ واپس آنا معجزہ وما ارسلناک الا رحمت للعالمین بن کے ساری امت رحمتاں دا تنبوت تاننا معجزہ شفاعت کبریٰ دا دروازہ حشر وچ کھولنا معجزہ جویں نبی دی ساری سیرت معجزہ جویں نبی دی صورت معجزہ اے نبی دے پیر جس جوڑے وچ لگ جانو نالین بھی معجزہ اللہ سبحان اللہ جزاک اللہ ماشاءاللہ